صلی اللہ علیک یا، یا رسول اللہ، کیا بات ہے۔ وسلم علیک یا حبیب اللہ۔ وج گج کے دوبارہ پڑھو۔ صلی اللہ علیک یا رسول اللہ، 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 یا رسول اللہ، میرے آقا، یا رسول اللہ، رسول اللہ، یا رسول اللہ، رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ ایک بار کہو سبحان اللہ۔ ماشاءاللہ، چار ساؤنڈ بہت اچھا آپریٹ کر رہے ہو، اللہ پاک سلامت رکھے۔ صلی اللہ علیک یا رسول اللہ، یا رسول اللہ، کیا بات ہے۔ رسول اللہ، رسول اللہ، رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ شرافت بھائی کے ایصالِ ثواب کے لیے سبحان اللہ کہیں سارے لوگ۔ سبحان اللہ۔ اور اونچا کہیں سبحان اللہ۔ اور اونچا کہیں۔ ایک نواں کلام ہے، میں دو شعر پیش کر رہے ہیں جی، انشاءاللہ جی بعد وچ۔ کہ اکھیں سامنے صورت سوہنے دی، کوئی غیر تکایا نہیں جاندا۔ تھوڑی جہی محبتاں فرماؤ۔ اکھیں سامنے صورت سوہنے دی، کوئی غیر تکایا نہیں جاندا۔ کر، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور شعر ہے، مہربانی کر کے سبحان اللہ۔ سبحان اللہ۔ کہ اکھیں سامنے صورت سوہنے دی، کوئی غیر تکایا نہیں جاندا۔ نہیں جاندا۔ کہ سوہنے باجھ اس دل دے تخت اتے، تخت اتے کوئی ہور بٹھایا نہیں جاندا۔ سوہنے باجھ اس دل دے تخت اتے، تخت اتے کوئی ہور بٹھایا نہیں جاندا۔ اکھیں کہ اکھیں سامنے صورت سوہنے دی، کوئی غیر تکایا نہیں جاندا۔ کہ سوہنے باجھ اس دل دے تخت اتے کوئی ہور بٹھایا نہیں جاندا۔ سوہنے باجھ اس دل دے تخت اتے کوئی ہور بٹھایا نہیں جاندا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آواز کہہ کے سبحان اللہ۔ اور شعر ہے کامران بھائی۔ بسم اللہ جی۔ کہ تہاڈے در تے کاسا رکھ چھڈیا۔ ایہہ گل سننی عابد بھائی۔ تہاڈے در تے کاسا رکھ چھڈیا، بھاویں بھن چھوڑو، بھاویں بھر چھوڑو۔ تہاڈے در تے کاسا رکھ چھڈیا۔ تہاڈے در تے کاسا رکھ چھڈیا، بھاویں بھن چھوڑو، بھاویں بھر چھوڑو۔ پر کہو سبحان اللہ۔ کہ تہاڈے در تے کاسا رکھ چھڈیا، بھاویں بھن چھوڑو، بھاویں بھر چھوڑو۔ بھر چھوڑو۔ کہ اسی نوکر تہاڈی چوکھٹ دے، ساتھوں در در جایا نہیں جاندا۔ اسی نوکر تہاڈی چوکھٹ دے، ساتھوں در در جایا نہیں جان۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ انشاءاللہ دو چار کلام ہیں، پیش کر رہے ہیں ہم۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، وج گج کے نعرۂ حیدری۔ ساہ کھچ رہے۔ دسو، گل دسو۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ یا علی۔ ان کو جانتے ہیں نا جنہوں نے نعرہ لگایا؟ جی جی، ڈاکٹر صاحب۔ آپ کے بابا جان سے ان کو بڑا پیار۔ صاحب، اللہ پاک ان کو سلامت رکھے۔ آمین۔ دو چار، ایک نواں کلام ہے جی، میں پیش کر رہا ہوں۔ جب آپ نے آغاز کیا ہے تو علامہ نواز رضوی صاحب کی بھی آنکھیں نم ہوئی ہیں۔ آپ کے بابا سے کہاں کہاں پیار کرنے والے رہتے ہیں۔ جیتے رہیے۔ دو شعر کلام پیش کر رہے ہیں۔ اک وار آواز کر کے سبحان اللہ۔ یہ بات۔ کامران بھائی، کہ سکھ دے نال جے رہن دی لوڑ، سکھ دے نال جے رہن دی لوڑ، نہ پاکاں دا لین دی لوڑ۔ سکھ دے نال جے رہن دی لوڑ، نہ پاکاں دا لین دی لوڑ۔ سکھ دے نال جے رہن دی لوڑ۔ نہ پاکاں دا لین دی لوڑ، سکھ دے نال رہن دی لوڑ۔ سبحان اللہ۔ اور شعر آ گیا حضور، کہ مومن دی پہچان جے چاہنا، مومن دی پہچان جے چاہنا، چاہنا، چاہنا۔ مومن دی پہچان جے چاہنا، حیدر حیدر کہن دی لوڑ، حیدر حیدر کہن دی لوڑ، لوڑ، حیدر حیدر کہن دی لوڑ۔ نہ پنجاں دا لین دی لوڑ ہے۔ سجا ہتھ جھنڈا بنا کے۔ حیدر حیدر کہن دی لوڑ۔ نہ پنجاں دا لین دی لوڑ، سکھ دے نال جے رہن دی لوڑ۔ سبحان اللہ۔ اور شعر ہے۔ نعرۂ حیدری۔ یا علی۔ پیار، پیار علی نال ہوئی جاندا، پیار علی نال ہوئی جاندا، ہوئی جاندا۔ چنگیاں دے سنگ بہن دی لوڑ، چنگیاں دے سنگ بہن دی لوڑ، چنگیاں دے سنگ بہن دی لوڑ۔ نہ پنجاں دا لین دی لوڑ، سکھ دے نال جے رہن دی لوڑ۔ بہت اچھے، بہت اچھے۔ اک وار کہو سبحان اللہ۔ دو اشعار فرمائش ہوئی ہے انکل عابد دی جی، میں پیش کر رہیا ہاں۔ جیہڑا حضور دی آمد سننا چاہندا، آواز گج کے سبحان اللہ۔ آہندے نیں پنج بندے ہون لیکن ذوق آلے ہون تاں وی نہیں مکدے۔ پر آواز گج کے سبحان اللہ۔ ایہہ جتنے بیٹھے نیں جی، ایہہ تہاڈے والد صاحب کول اک کلام سنا کردے سی۔ تے میرا دل ہے کہ اگر جے تسی ایتھے اس کلام دا انتخاب کرو تے فیر تسی ایہناں دا بولنا ویکھنا۔ میں ایہناں ساریاں نوں جاننا، ایہہ ہن وی بول سکدے نیں۔ جی۔ پر وچوں تھوڑا تھوڑا ریسٹ we تاں کردے نیں نا۔ جے ریسٹ پورا ہو جائے گا، تسی کلام شروع کرو تے ایہناں دی سبحان اللہ دی چھل ویکھنا، کوئی کار ایہو جیہی کر جائی۔ اوہ ایہہ سارے سننا چاہن گے۔ ایہہ پڑھو جی ایتھے۔ جی، میں پیش کر رہیا ہاں۔ ہن تسی ویکھنا، سارے تہانوں بولدے وی نظر آن گے تے ہتھ وی اچے نظر آن گے۔ ککر یاد زمانہ۔ صدیاں تائیں۔ صدیاں تائیں۔ کیا بات۔ کوئی کار او جہی کر جائے۔ واہ واہ۔ کر یاد زمانہ صدیاں تائیں، کوئی کار او جہی کر جائے۔ شعر سنیں۔ کہ کر یاد زمانہ صدیاں تائیں، کوئی کار، کوئی کار ایہو جہی کر جائے۔ ہن ہتھ اچا۔ کہ چھڈو مرنا جگ دیاں سجناں تے، آؤ رب دے سجن تے مر جائیے۔ جائیے۔ چھڈو مرنا جگ دیاں سجناں تے، آؤ رب دے سجن تے مر جائیے۔ چھڈو مرنا جگ دیاں سجناں تے، آؤ رب دے سجن تے مر جائیے۔ چھڈو مرنا جگ دیاں سجناں تے، آؤ رب دے سجن تے مر جا۔ اک چوں مصرع سرائیکی دا سنو، جیہڑے بچ گئے ہو، تہانوں پیغام دے رہے ہاں، شاید کہ اتر جائے دل میں کھری بات، اگے تہاڈی مرضی ہے۔ کم انج وی تھیندے راہندن، کم انج وی تھیندے راہندن، بندے لڑ کے منیندے راہندن۔ نبی دی محفل چ بولن آلے بندے مر کے وی جیندے راہندن۔ ہائے، سبحان اللہ۔ سبحان اللہ۔ چھڈو مرنا جگ دیاں سجناں تے۔ کہ کر یاد بہت اچھے۔ زمانہ صدیاں تئیں، او کوئی کار ایہو جہی کر جائے۔ آہا۔ کہ چھڈو مرنا جگ دیاں سجناں تے، او رب دے سجن تے مر جائیے۔ آہا۔ اور شعر ہے۔ سبحان اللہ۔ نعرہ حیدری۔ یا علی۔ شعر ہے کہ تنقید کرو نہ اے لوکو، سانوں ذکر علی توں نہ روکو۔ تنقید کرو نہ اے لوکو، سانوں ذکر علی توں نہ روکو۔ تنقید، سبحان اللہ۔ کہ تنقید کرو نہ اے لوگو، سانوں ذکر علی توں، ذکر علی توں نہ روکو۔ کہ مومن ہے یار، منافق نہیں۔ منافق نہیں۔ ہاں۔ کیوں نہ ذکر علی تے ٹھر جائیے۔ مومن ہے یار، منافق نہیں۔ منافق نہیں۔ کیوں نہ ذکر علی تے ٹھر جائیے۔ واہ، یہ تو جس نے بڑی شرافت سے کہا ہے، تنقید کرو نا اے لوکو۔ اگر مجھے کوئی تنقید کرے مولا علی کے ذکر میں تو میں تو یہ کہوں گا، اوہدی شان اچیری، اچیری توں پچھ، علی کتنا دلیر اے، دلیری توں پچھ، علی دے ذکر جے سینہ نئیں ٹھردا، جا کن چ گال وڈیری توں پچھ۔ مومن ہے یار، منافق نہیں۔ ہتھ اچا۔ سینہ ذکر علی تے ٹھر جائے۔ مومن ہے یار، منافق نہیں، سینہ ذکر علی تے جائے۔ مومن ہے یار، منافق نہیں، سینہ ذکر علی تے ٹھر جائے۔ مولا علی دے ذکر دے اندر جیہڑا اپنے گوڈے چھڈے، مولا علی دے ذکر دے اندر جیہڑا اپنے گوڈے چھڈے، یا مولا اوہدے گھر وچ رہون سلامت سارے نکے وڈے۔ ہتھ اٹھا کے نعرۂ حیدری۔ بسم اللہ جی۔ سبحان اللہ۔ میں دو اشعار، مینوں فرمائش ہوئی ہے گلابت صاحب دی، تے میں پیش کر رہیا آمد دے حوالے نال۔ جیہڑا حضور دی آمد سننا چاہندا، وج گج کے ہتھ ٹھنڈے بنا کے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سوہنیا۔ حق ہے۔ سوہنیا تائیں دربار سجائی بیٹھا، رات اکھیاں لائی بیٹھا، رات اکھیاں لائی بیٹھا۔ ہتھ ٹھنڈے بنا کے۔ سوہنیا، سوہنیا۔ حسنین بھائی بہت اچھا پڑھ رہے ہیں۔ جی۔ رات اکھیاں لائی بیٹھا، بہت اچھا ہے جس نے لکھا ہے، لیکن آج اس کو تھوڑا سا بدل کے پڑھیں۔ سوہنے آونا ہے، اگلا کیا ہے؟ تائیں گھر بار سجائی۔ تائیں گھر بار سجائی۔ گھر بار سجائی بیٹھا۔ جی۔ اگلی لائن۔ راہ تے اکھیاں لائی راہ تے بتیاں لائی بیٹھا۔ اج ایہہ لاؤ، اج ایہہ لاؤ۔ سوہنے آنا، سوہنے آنا تائیں گھر بار سجائی بیٹھا، راہ تے بتیاں لائی بیٹھا، راہ تے بتیاں لائی بیٹھا۔ سوہنے آنا، سوہنے آنا، سوہنے آنا تائیں گھر بار سجائی بیٹھا، راہ تے اکھیاں لائی بیٹھا، راہ تے اکھیاں لائی بیٹھا۔ سبحان اللہ۔ اور شعر ہے، شعر ہے۔ عطا ہو۔ کہ جیندا رتبہ جگ توں والا، او سوہنا آون والا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیندا رتبہ جگ توں والا، او سوہنا آون والا۔ کہ جیندا رتبہ جگ توں والا، او سوہنا آون، او سوہنا آون والا، او سوہنا آون والا، جشن منائی بیٹھا، راہ تے بتیاں لائی بیٹھا، راہ تے بتیاں لائی بیٹھا۔ سوہنے پھر 5 سیکنڈ ہتھ نوں بلند کر کے۔ سوہنیا تائیں گھر بار سجائی بیٹھا، راہ تے اکھیاں لائی بیٹھا، راہ تے اکھیاں لائی بیٹھا۔ سبحان اللہ۔ کیونکہ انہاں نے دسیا، میں آخر تے دو اشعار منقبت امام حسین پیش کر کے اجازت۔ پھر وج گج کے سبحان اللہ۔ علی کس ساتھ کھڑے ہیں۔ حسین والے ہیں۔ حسین والے ہیں۔ خدا کے ہاں، خدا کے ہاں جو بڑے ہیں حسین والے ہیں۔ خدا کے ہاں، خدا کے ہاں جو بڑے ہیں حسین، حسین والے ہیں۔ علی کے ساتھ حسین والے۔ سبحان اللہ۔ اور شعر سنیں امن بھائی۔ بسم اللہ جی۔ جو سر جھکا کے جیے، جو سر جھکا کے جیے، کون تھے نہیں معلوم۔ نعمت صاحب۔ جو سر جھکا کے جیے، کون تھے نہیں معلوم۔ بات سنیے۔ جو سر جھکا کے جیے، کون تھے نہیں معلوم، پر جو سر کٹا کے لڑے ہیں حسین والے۔ جو سر کٹا، جو سر کٹا کے لڑے ہیں حسین والے ہیں۔ علی کے ساتھ حسین والے۔ ماشاءاللہ۔